شہاب الدین بخاری رحمت اللہ علیہ فرمائے دے ہوندے ہیں ہر نماز دے ویلے شبیر دا سارا لسان گگو ودوے دی آئی حسین دا سونا بچڑا بلال ازال آدھا 71 سال پچھو آوے دی ہر نماز با جماعت تھی دی آئی علی دی ردیت تدنال آسمان نمو کر گیا کہ میرا اللہ ویلا نماز دو ہو گئے میں بھی نمازی دی بھیڑ ہاتھ پہ گئے بھی دی آواز آوے موسیٰ اسلام بی بی جائے پاسے تیرا روکو سی میرا کعبہ اولاہی پھر دا سی پیرانو کے نیدت قرآن پڑھدا بھیڑ پھر بلانا اٹھا دے ایویں کہیں نہیں پڑھی وہ نماز خدا دی جیویں پڑھ گئے بھیڑ بھرائے شبیر پڑھی وچ تیرا دے رسیاں وچ اون دی کٹ جی آکھا ایویں کہیں نہیں پڑھی نماز خدا دی جیویں پڑھ گئے بھیڑ بھرائے شبیر پڑھی وچ تیرا دے رسیاں وچ آن دی کٹھا پتر بطول دا سجدے وچ اکبر جے پتر کوہار ہون ہر مومن تے واجب ہے تنہ کرے نماز قضا ہے 2.5 سال توحید دی بقا دی خاطر نانے دے دین دی خاطر نانے دے کلمے دی خاطر نانے دی شریعت دی خاطر باب علی دی ولایت دی خاطر پاک سینڈ دی پاک امڑی دی عصمت دی خاطر بھراواں دی ولایت دی خاطر بھرا حسین دی نماز دی خاطر 2.5 سال بھراد نہ خون دے خطبے پڑھ دی رہی ہے جڈا گئی ہے 53 محمل ہاں جڈا ولی ہے 33 محمل ہے 120 بیبیاں گئی ہیں 12 بچا کے ولی 84 یتیمہ 9 بچا کے ولی جوان گھن گئی ہے ضعیف کرا کے ولی میں کرونا بسم اللہ کرا بھراواں نال گئی ہے بغیر بھراواں دے ولی چادر پاک گئی ہے چادر لٹا کے ولی جنا والا ہی میں بسم اللہ کرا نانے دی قبر تے آ کے دے نانا مجھے ملو کہ میں تیرا حسین ہوں نانا مجھے ملو کہ میں تیرا حسین ہوں نواسی جو تھی وہ آپ کی زندہ میں مر گئی نانا مجھے ملو کہ میں تیرا حسین ہوں نواسی جو تھی وہ آپ کی زندہ میں مر گئی قبر تے جڑ کیا دیا نانا تیری سب شے بچائی باب علی دے گھر دی سب شے لٹائی رو کیا دیے زنجیر تو اتر گئے مٹتے نہیں نشان نانا تیرے حسین کی پوری اتر گئی آخر نانا
وہ نواسی آئی پوچھا ہو سی بڑی طاہرہ تھی پوڑے 2 سال تبلیغ اسلام کی تھی کیڑی جات دکھ ڈاٹھے ڈٹھے نہیں بحمدللہ زیور رہ گئے نہیں کئی رہا ہو گئی ہیں تو نانے کو ڈشا ہو سیس جو نانا میں بہو لوگ ڈٹھے بی بی یاد قید تک چھٹ دیئے او جیل دیا دی میں ڈاوی دی مر گئی ویر حسین دی الفت وچ 9 میل مٹر دی بی بی یاد میں کو بھول گئی بات پھراوا دی او جڑا پیش کچہری تھیا 1.25 لاکھ بدماش شد مجمع وچ ہکا چادر مگدی تے آدھی رہیاں میں لوگو دی علی دیا میں لوگو دی علی دیا آئی ہے بنتا لواہے چا ولولا دلیا نانا جے چاند روی نیوینے دے توڑے بتیاں بجھاؤ چا دکھا وین کیت علی دی نانا میں اجڑی ساری زندگی وچ ڈٹھا چہرہ ربابے دا ولولا دلیا میں لک نہیں بازارہ دی توڑے رش کو ہٹاؤ جا میں لک نہیں آدھی رہی ہوں کھڑل بدماش چوکت میرے لالل بھر جائیا رو رو کے آدھی رہی ہوں جنے دے ہو کچہری وچ سانے دیور لاؤ چا یا بسم اللہ الرحمن الرحیم یا